سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا میں کہنا لکھاں تیرے تے سجاد بلند کر کے کہنا درود تے سلام سونیا یا اللہ جا سجاد بلند کر کے کہے گا درود تے سلام سونیا پوری زندگی کسی دا محتاج رہے لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا سارے نبیاں دا نبی سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا تیرے ورگا حبیب دس کیڑا تیرے ورگا حبیب دس کیڑا مدینے والے آقا تیرے ورگا حبیب دس کیڑا نہ رب دے قریب دس کیڑا ہائے نہ رب دے قریب دس کیڑا پایا تیرے جنہ کسے نہ مقام سونیا پایا تیرے جنہ کسے نہ مقام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا سارے نبیاں دا نبی سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا کہ سبحان اللہ تیرا مکھ جویں ورگ قرآن دے تیرا مکھ جویں ورگ قرآن دے مدینے والے مایا تیرا مکھ جویں ورگ قرآن دے تیرے کم جویں کم رحمان دے ہاں تیرے کم جویں کم رحمان دے تیرے در دے فرشتے غلام سونیا تیرے در دے فرشتے غلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا سارے نبیاں دا نبی سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا کہ سبحان اللہ اور آخری مکتب کہ تیرے صدقے جہان سارا پڑیا تیرے صدقے جہان سارا پڑیا مدینے والے آقا تیرے صدقے جہان سارا پڑیا تیرے واسطے قرآن سارا پڑیا ہاں تیرے واسطے قرآن سارا پڑیا ہوئی تیرے تے نبوت تاجدار ختم نبوت دو بار کہنا ہے زندہ باد تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت ہوئی تیرے تے نبوت تمام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا سارے نبیاں دا نبی سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا